السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیر ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے دوستو؟ اج اساں ویڈیو بنانے پائیں تھوکو دس دوں جناب علی سارے مسلمان برادر ملک ترکی دے واسطے یارو اے دسو کتنی سارے ترکی دے وچ مسلماناں شجاں نقصان تھے۔ بے حد افسوس ہے اساں دعا کرنے کہ اللہ انہاں مسلماناں دی حوصلہ افزائی کرے تے انہاں نال بہت سارا مسائل بن گئے، چھوٹے بچے چھوٹے فوت تھی گئے، بندے وڈے چھوٹے، مال ہر جہاں مکان ہر شے چھوٹے نہیں گل گئی ہے۔ اللہ کے امان منگو اساں وانڈے کان سے خدا دی قدرت کنے تا مہربانی کر کے دعا منگو کہ اللہ انہاں دی غیبی مدد کرے، اساں بھی دعا کرنے تے جڑا نا دوستو جتنی کوئی فرو تامن کرو جڑے حسب تفیق پیسے والے لوگ کیوے تساں تامن غریباں دا کر سکدے ہو۔ انہاں ترکی دے وچ ونجو مسلمان ملک ہے، سارے پاکستان دے کوئی مسئلہ مسائل آنا ترکی والے پہلے آنا مسلمان ساری مدد واسطے تو سارے بھی جڑے پاکستان دے بڑے بڑے ماشاءاللہ تاجر بیادری ہو یا ساری حکومت ہے تو انہیں کنے اساں ریکویسٹ کرنے سارے دوستاں یہ نہیں میں کلے دی ریکویسٹ ہے کیونکہ سارے سارے جتنے علاقے والے دوست سارے آدھے اساں جڑا نا جو اپنے برادر ملک دی اساں حمایت کروں تو لیکن کر نہیں سکتے بے فرن جڑے پھر والے لوگ کہ اللہ واسطے انہاں دا تامن کرو، انہاں کٹواؤ، مہربانی کرو تا اساں کنے باقی تو کچھ نہیں تھی نا، اساں ایو کچھ آکھ سکتے ہیں، ریکویسٹ ہی کر سکتے ہیں کہ انہاں غریباں دا تامن کرو، مہربانی کرو۔ باقی انہاں سارے سیاستداناں دی سیاست وینی نہیں، ظالماں دی نے کیا سارے مسلماناں دی حمایت کرنی ہے، کیا کرنا ہے؟ اے ظالمان صرف ظلم کرن جان دے۔ نواز شریف بھاویں شہباز شریف فضل الرحمان ظالمو کم از کم سارے مسلمان ملک تساں شفقت کرو، انہاں دی مدد کرو، ونجو ظالمو ونجو دوستو ساری ویڈیو شیئر کرو تاکہ انہیں ظالماں تک پہنچ ونجے ساری حکومت تک مرو اساں دا بے پھر رہنا تو اساں آپ بھی لگے ونجو ترکی دی مدد کروں گا سارے کدے ویزے دے پیسے کہانی تو اساں دا حکومت چیوے سارے ملک دی حکومت انہاں دی مدد کر رہے جتنی بھی سارے مسلمان ہیں ملکاں دا نقصان تھے مہربانی کر کے سارے ملک جتنی بھی ملک ہیں لیکن ساری ویڈیو ونجے مسلمان ملکاں دو خاص طور مہربانی کر کے غریباں دی مدد کرو، انہاں دے نال جو تامن تھی وے وہ کراؤ۔ السلام علیکم، خیر ہوا دوستو بھی بار شیئر کر